راجلني آساني نانكي نقري چھنے بس بھئی چار تو پانچ منٹ دے بین وسدے آئن تا پکھیاں نو اڑائیں دے آئن پرندیاں نو آدے آئن اکھی باندھ کر لو باہر پیاں دی ہے جیندا لہجہ پیو نہیں سنے پتہ ہے کیویں لوگ سن دین دل اوکھو ویندا ہے قسمت حسین دی اپنی جتنیاں لکائیاں سوں لوگاں بغیر چادر دے بازار چ اتنیاں ٹرائیاں جڑا کام علی دیاں پتراں کرنا آئی او علی دیاں دھیاں نو کرنا پیا اے جے دسنا ای میری ماں بتول اے اوتھے علی دی آئی میں تسبیح علی دی دی امت دا مزاج حیران ہے جنت دا سردار ہی منیندا ہے او دے ذکر چ نہیں آندا روز نماز تو بعد جیندی تسبیح پڑھدا ہے او دی قبر نہیں گلیندا نانے دے روزے دا سلام کرن گیا ہے آشمیاں وعدہ گھر کر ونجا میں روزے تے کلیاں ونجنا ہے ہر کوئی گھر ٹر گیا ہے جے دروازہ لہا کے باہر آوے ایک جمان ہے جڑا جتیاں صاف بیٹھ گئے ہنجو پوج کیا دن عباس جی مولا دن گھر نہ گیا دے تیری قسم ہے بیڑا ہویا نہیں جڑے گھر ٹر گئے عباس تو میرا بیڑا نہیں آدم آئے تڑی دائی دا پتران آج رلے دربار لائے وانج تو اگو ٹرے میں پیچھو ٹرزا تو گلہ کرے میں مٹیاں دے باسا ہر کوئی آکسی جڑا مٹیاں دے ودا باندھا ہے کہیں کنیل دا پوچھے عباس کہنا تو جان دیئے تو میرا بھیرا ہے کی میں لکام آدھا آج رلائی وانج میں ماں نال وعدہ کر آیا میں سیدہ نالے انج گزرے سن قیامت تی لوگ اکسن وہ عباس جڑا نو کر رہی اس لگا لجبائی پا گیا دا تیری ماں کونے آدھا چوڑی کنیز ہے سیدہ دا میری ماں نو جڑنا آدھا جائی جی نماز تو بعد تسبیح نہ پڑی وے اے اللہ نماز موت مرندا ہے سیدہ دا نری تسبیح علی تیری کنیز ہے اے تو اپنی راضی ودا کرن اے نو کر سدن میں اپنی راضی کرن گان اے ہر جاتیاں نا میرا باس بھیرا ہے